اللہ فرماندے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اے میرے سونے پیغمبر جی بے شک تسی عظیم اخلاق دے مالک ہو گے۔ اللہ خود کہہ رہا وے گے میرے پیغمبر جی تسی عظیم اخلاق دے مالک ہو گے۔ او ویر سونیا کیا میرے پیغمبر دیاں شاناں دے گے، کیا میرے پیغمبر دا مقام ہے گے کہ میرے پیغمبر دے اخلاق دیاں گواہیاں بھی خود اللہ دے رہا ہے۔ اج میرے تے تیرے اخلاق دیاں گواہیاں رشتہ دار دیون گے، یار بیلی سجن متر تے گھر والے باہر والے محلے والے دیون گے، تیرے میرے اخلاق دیاں گواہیاں گے جھوٹیاں ہو سکدیاں نے گے، لیکن کائنات والے ہو گے میرے پیغمبر دے اخلاق دیاں گواہیاں جھوٹیاں نہیں ہو سکدیاں گے، کیونکہ اللہ خود کہہ رہا ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، بے شک میرے پیغمبر جی تسی عظیم اخلاق دے مالک ہو گے۔ کائنات دے لوگوں میرے پیغمبر دا اخلاق بڑا سونا گے، اپنیاں نال بھی سونا گے، بیگانیاں نال بھی سونا گے، یاراں نال بھی سونا گے، اغیاراں نال بھی سونا گے، سجناں نال بھی سونا گے، دشمن نال بھی سونا گے۔ میرے پیغمبر دا اخلاق ہر بندے نال چنگا سی، ہر بندے نال سونا سی۔ میرے پیغمبر دا اخلاق کنا کہ چنگا سی، او میں تانوں امی جان دے دروازے تے لے کے چلا نا، حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کول گئے، کچھ صحابہ کرام آئے تے آ کے کہن لگے امی جان سانو نبی پاک دے اخلاق دے بارے تے دسو نا، آپ دا اخلاق کیویں دا سی، آپ دا اخلاق کس طرح دا سی؟ تے امی جان کہن لگی سوال کرن والے ہو گئے کیا تسی قرآن نہیں پڑھیا؟ کہن لگے امی جان قرآن تے اسی پڑھیا ہویا وے گے۔ فرمایا کان خلقہ القرآن گے، اور میری تے تیری امی جان گے مومنہ دی امی جان میرے پیغمبر دی زوجہ محترمہ گے صدیق اکبر دی بیٹی گے اعلان کر رہی نے کان خلقہ القرآن گے۔ اوے سوال کرنے والے ہو گے سارا دا سارا قرآن گے پیغمبر دا اخلاق بیان کردہ گے، سارا دا سارا قرآن گے پیغمبر دا اخلاق گے۔ او ویر سونیو میرے پیغمبر دی شان قرآن بیان کردہ ہے، اخلاق قرآن بیان کردہ ہے۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، میرے پیغمبر جی تسی بڑے سونے اخلاق دے مالک ہوئے، تو آڈا اخلاق بڑا چنگا دے گے۔ اور کائنات دے لوگوں توجہ کیجئے غور کیجئے، میرے پیغمبر دا یار ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے گے، فرمان دینے دنیا کائنات دے لوگوں میں اللہ دے پیغمبر دے کولے زندگی دے 10 سال گزارے نے گے، فرمان دینے 10 سالان دے اندر گے اللہ دے نبی نے نہ مینو کدی مارے آئے گے، نہ مینو جڑکے آئے گے، نہ مینو دبایا ہے۔ ایڈا سونا میرے پیغمبر دا اخلاق ہے گے، ایڈا چنگا میرے پیغمبر دا اخلاق ہے گے۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ ہے گے، میرے پیغمبر جی تسی بڑے عظیم اخلاق دے مالک ہو گے۔ وہ صفت گنج انس نے بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے، مدنی سونے شفقت کمال کیتی ہے، کدے مینو جڑکیاں دبایا ہی نہیں، آپ جیسا جگ وچ آیا ہی نہیں، آیا ہی نہیں، رب نے بنایا ہی نہیں۔